سہک سہک کے جنہاں نوں مرے گیا میں، سہک سہک کے جنہاں نوں مرے گیا میں، اج سدھراں وارنے تے آ گئے نیں۔ لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سوارن تے آ گئے نیں۔ او لیراں پاٹیاں ویکھ کے ہسدے سن، اج کفن سوارن تے آ گئے نیں۔ تے پھڑی بانہاں وچ ایہہ مصیبتاں دے، قبر وچوں تارنے تے آ گئے نیں۔ جنہاں پھلاں نوں سہک سردار مویا، قبر اتے تے کھلارن آ گئے نیں۔ جنہاں پھلاں نوں سہک سردار مویا، قبر اتے تے کھلارن آ گئے نیں۔ جدوں روڈاریاں ماریاں نیں، پت جھل جدائی دے تیر ٹریا، ماں بھل گئی الفت دے بچیاں دے، باپ چھڈ اولاد دے ایہہ سیر ٹریا۔ تے بھائی آکھدے نیں باہیں بھج گئیاں، بھیناں روندیاں نیں سوہنا اوہ ویر ٹریا۔ رشتے عارضی سب سردار سائیاں، ایتھے جو آیا اوہ اہیر ٹریا۔ بھائی شبیر صاحب، بھائی محفوظ صاحب، بڑا خوبصورت کلام سائیں سردار صاحب نے لکھیا ہے۔ آپ لکھدے نیں اور بڑے خوبصورت انداز دے وچ بھائی عرفان قاضی صاحب نے پیش کیتا۔ تے آپ لکھدے نیں، گھڑی گھڑی کی تکنا اے گھڑی ولوں۔ واہ واہ، کیا ہی بات۔ اک وقت آؤنا کسے لاہ لینی۔ واہ، واہ، واہ۔ ایہہ ریشمی سوٹ وی پاٹنا اے۔ واہ، واہ۔ الفی بھین توں جد فنا لینی۔ واہ، واہ، واہ۔ ایہہ ریشمی سوٹ، ایہہ ریشمی سوٹ وی پاٹنا اے۔ واہ، واہ۔ الفی بھین توں جدوں فنا لینی۔ تے کریں مان نہ اچیاں کوٹھیاں دا، ایتھے منجی شریکاں نے ڈھاہ لینی۔ ویلے ہن اوہ روہ سردار سائیاں، جنہاں وقت آخر واہ واہ لینی۔ ورلے ہن اوہ روہ، ورلے ہن اوہ روہ سردار سائیاں، جنہاں وقت آخر واہ واہ لینی۔ پہلاں جگ اتے آوے آپ روندا، پہلاں جگ اتے آوے آپ روندا، جدوں ودعا ہووے روون گھر والے۔ پڑی لکھ دی ککھ نہ اثر کیتا، ٹٹے مان نے قیمتی زر والے۔ پڑی لکھ دی، پڑی لکھ دی ککھ نہ اثر کیتا، ٹٹے مان نے قیمتی زر والے۔ ڈیرے بیٹھکاں سنجیاں رہ گئیاں، سردار سائیاں۔ واہ۔ قبضے چھڈ فانی گھر در والے۔ او توں وی بسترا ٹھپ، توں وی بسترا ٹھپ سردار سائیاں۔ قبضے چھڈ فانی گھر در والے، توں وی بسترا ٹھپ سردار سائیاں۔ قبضے چھڈ فانی گھر در والے۔ پاسا زندگی دا ایڈا نہیں پختہ۔ ہاں، پاسا زندگی دا ایڈا نہیں پختہ۔ توں وی ہر جانا، میں وی ہر جانا۔ ہر شے اپنے اصل نوں جا رہی اے۔ توں وی گھر جانا، میں وی گھر جانا۔ ہر شے اپنے، ہر شے اپنے اصل نوں جا رہی اے۔ توں وی گھر جانا، میں وی گھر جانا۔ پر جے زندگی دا راز سمجھ لیا، توں وی تر جانا، میں وی تر جانا۔ اوئے فانی حرص دی موت سردار سائیاں، توں وی مر جانا، میں وی مر جانا۔ فانی حرص دی، فانی حرص دی موت سردار سائیاں، توں وی مر جانا، میں وی مر جانا۔